أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن دي تدات بلند صلوات. سالے سواب واسطے صفحے ماتم بچھائی گئی ماما بھینا تشریف فرمائے اس طرح پردے ہونا ایک وین میں کرن لگا کہ جدو سال دے بعد علی دی دھی بھرا دی قبر تے بھلی ہے ڈیرے علی ابھی غربت علی دی دھی ہے کائنات اچ کسے غریب تو غریب بھین دا بھرا مر جا گیا ایک واری میں کو سیدھا سا ہے بھرا دا چھلم کتنے دن بعد چالی دن بعد مگر غربت وے قوم دی پاک اما دی جس پہ رات اچھے لمی ایک سال دے بعد کیتا لو جوڑا اوت میں ایک بہن پیا کردا میں پیا دا ترے بہنا بہنا ٹریاں شام وچوں آئیاں چہ لم کر بھرا دا مٹی تے بہ کے روے نہ لیاو ہاتھ کھلے ہوئے ویکھے پھوپیاں دے کیتا شکر سجا شاید میں سمجھا نہیں سکیا میرے سمجھانے وچ کوئی فرق ہو سکدا ہے لیکن بادشاہ دے ماتمی بیٹھے میں 70 ایک واری پھر پڑھ دینا ایک واری میرے نال ملیا جی میں کیا کھترا ہے بہنا ٹریا سیدا شام وچ ایک واری تسی بولنا ہے ترے شرماؤ نہیں سارے بولو ترے ایک واری اور بولو تے میں لفظ بدلن لگا ترے بہنا ٹریا میں پچھلے سال چیلم دے دینا چویں کیتا تہاڈے ہر بدر گزادار مجلس اونٹھی کھڑے ہوئے میرا دل کیویں پڑی میں آکھیا ترے بہنا ٹریا شام وچ آخر زندگی گزر گئی ہے میں علی دیاں دھیاں نوں بدر ہونا لفظ بدل کے آکھ میں کہ حکم کرو کیویں آکھا رو کے آدن ان آکھ آدھا پیا ہاتھ کھلے ہوئے ویکھے پھوپیاں دے کیتا شکر سجا من نہیں سکدا بندہ بہنا دا پھرا ہوئے ہائے نہ کرے سجادہ دے اٹھی دیکھ چاچا تن ملن آئیے جنوں ٹرن دا دہنائی سیدہ دے کوفہ ٹری ہے شام ٹری ہے تاں اوتھے ٹری ہے جتھے ٹرن دا دہنائی جی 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 نوکرا میں پہلے آکے سائی اتنی ہائے کرے آئے بھائی رہا اللہ مومن قبر اس گواہ بن جاوے ہاتھ نپ کے آن دی مارا
من لڑائیے جنوں ٹرن بدا سیدا دے کمر تو باہرا بیڑ شام دے عمل با اتھے مڑدا اک بین ہور 53 چترے محمل جس بندے ہائے نے کیتی کبھی کلا میں سوچی 28 جب ٹری آئی تو 53 محملہ دا پورا پھر ڈیرے والے بندے اتنا ماریا علی دیاں دنیا دے پتراں نے سال دے بعد ولیے کتنے لے کے آئیے ایک واری بولے کتنے محمل علی اکبر دی جاگیر دا بننا بھج پین جناب جابر راہگیر مسافر مہاری جے تیرے پردادار ترن دیا دین تے اٹھ بہا لے خیال نہ ہٹے اگر اٹھنا بہاوا دے وت ولا مار سجادہ دن کیوں جا میرا دے انہیں جنگل نہیں یہ مولا بن گئی ہے پہلے مامل جو کو کا یہ سجاد نو آکھ نو مولا برابر واسطے میں شام دیا قیدہ نے بہنے ایتھے پیدل ترن دا حکم ہے بیبی آ رہی نے میں تے اوتھے ٹریا جتھے ٹرن دا راہ نہیں لگدا سجاد اس نوں آکھ میں ٹر نہیں سکدی اتے ٹرنا تے کوسی حوصلے نال اک میں سمجھیا ہے جڑے بھیڑاں دے پھرا وچ سجاد دا دل کہندا حکم ہے جابر دے سنگری دے دو بادشاہ ہے اچھا وڈا لجپال کس نوں کچھ نہیں آدا نہیں بندے چپ کر کے جملہ سن چھڑے شاید میں سمجھا نہیں سکیا سجادہ دن وتا کے اکھے یا تے بڑا لج پا لے کس نوں کچھ نہیں آدا محمل وچ بہ کے پیا دی میں جان دیا جے او کس نوں کچھ آدا ہوندا پیڑا رسیاں پا کے شان بی بی ادی حکم کہہ لے جوڑا جوڑا تے میں بیٹھ گیا بی بی ادی حکم کہہ لے او سکے حکم بڑا لج پا لے کس نوں کچھ نہیں آدا نکا جلالیاں لے ان دے حکم پہ چل دے بیبیا دی سجاد نو آنکھ اپنے جلالی والے بادشاہ دا نام چاہے جا میرا دا بسم اللہ الرحمن الرحیم میرے مرشد دا نام حضرت عباس تیرے علی غازی دا نام سنیا اے تڑپ کے آ دی جا میرا حیاتی ہوے اک واری نا ول جا میں تا باغی دی بہن ودی سدی نو میری جابر نہ چایا آ گیا وہ سوکھے بہن تے جڑے بہنا دے پھرا بیٹھے ہو نو میری علیہ سنیا جابر تے لہڑا پوسی تریجے محمد دا پردہ ہٹیا آواز آئی اے دلیل تھی اے ساڈا سہڑی والا دعوا کوئی نہیں ہے جے غازی عباس دا حکم اے اس محمد تو لہ پئیے بی بی ا دی نا میری دھیا میں غازی نال وکھری گل کرنی اے علی اسال دے بعد محمد دا پردہ ہٹا کے عباس دی کمر تے بیٹھے بی بی ا دی ملکیت وچ نہیں ٹرن دے حکم سینے تے ہاتھ مار کے آکھے حسین او جدا بہن آوے ملکیت وچ نہیں ٹرن دے حکم کریے کمیر سائیں تیرے بزرگ کو اجازت دے دیو بی بی آدی میں لہ پاسا او میری نیب ویسی شالا رانی حکم جاگیر ہے میرے
بار بڑا پرسا قبول فرما لیا جتنی اکھا جتنی انسا ہاتھ نہ بنا میں کو تھکنا پیا میں نہ کر ابھی میادی اجاگی رہنا سمجھا لے دے ہائی کری حاج پہ جا پہ غازی دی قبر پہ کھلوتا نہیں جان پیئے